بس شکر ہے، دعائیں ہن، تسی سناؤ جی۔ یار، میں اک گل توں بڑا پریشان ہاں۔ کیہڑی گل؟ بھائی، ایہہ جیہڑا وسیب ہے میرا۔ جی ہاں۔ بھائی، جو جہان دے ڈھور اتھائیں ساہ دے رنگ وچ، ساہ دی واہی، چک چک تے راہ کملے ہوئے کھڑے نے۔ بندے نوں توڑ وائے رکیندا، میں مہربانی کرو جا۔ تے او تاں مال مال بن گیا ہے۔ سارے ٹھٹھے تے ڈھور ساہ دی واہی۔ ایہہ سائیں تہاڈے ریا ہے، مڑ تھوڑا گھنا کرنا پوندا ہے۔ ایہہ رولا رپا تاں ہوندا ہویا۔ ہور بھرا، تساں سناؤ، خیر خیریت ہے نا؟ چنگا وقت۔ محسن بھرا، توں سنا۔ ٹھیک ٹھاک، شکر ہے اللہ دی، خیر آ۔ او میرے تے ماہ رمضان وچ ہوا۔ کرسی تے نہ پیندا نہیں کور بوی۔ السلام علیکم جی، مہر صاحب، سردار صاحب۔ وعلیکم السلام۔ عرض ہے، اساں تہاڈے نال کوئی بھیڑا کوئی نہیں کیتا۔ تے فطرانے تاں میں سارے دے چھوڑیا ہے۔ اچھا، فطرانے تے یار ماہ رمضان سارے کڈھ چھوڑن اللہ دے بندے، کیویں آئے او ماں جی، میں کیویں اپنے آپ نوں پٹاں تے کیویں تینوں پٹاں؟ میں تہاڈا رعایا، رعایا۔ اچھا، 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 ہن مینوں سمجھ آ گئی جی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ایہدا منہ اے فطرانے والیا۔ ہاں۔ اے میرا بھرا ہے وڈا۔ اے اوہ نے جیہڑے میں لائے نا منہ دے اسے پاروں۔ اے تیرا بھرا ہے؟ کی آ؟ اے تاں مطلب او چندے والی صندوقڑی ہے۔ میرے چلو چندے والی جاسی تہاڈا۔ اچھا، کیویں آون ہویا تہاڈا؟ جناب، گل سنو۔ ایڈی ساری بکری ہے۔ اچھا۔ تے او چھٹی۔ تے لبھدی نہیں پئی، سارا ٹھٹھہ گولی کلیا۔ تے ماں پیو سردار ساڈی کلی طاقت او بکری آئی۔ جی ہاں، غریب دا ترکہ تاں ایہو ہوندا ہے۔ ہن تہاڈی کیا چھوڑی ہے بکری یا آپے چھٹ گئی، چوری ہوئی ہے، کیا تے شک ہے کہ مسئلہ تو مینوں پتہ تاں لگے۔ سردار او ماں پیو، مینوں بکری چاہیدی ہے۔ ہن میں بکری تینوں گھروں دیواں کہ بکری چاہیدی ہے؟ او چوری ہوئی نے، اکثر تساں گھر تاں لبھدے کوئی نہیں ہے، سانوں ہی پتہ ہے۔ کیونکہ تساں کم دھندے تے باہر نکل ویندے ہو، دیہاڑی دپے تے۔ کہیں چوری چھوڑ لئی ہے یا انجے کھڑی گئی نے، مسئلہ کہ کھول تے گل تے پھر تاں کوئی پتہ لگ۔ او کیویں گل ہے جی ہن؟ جی، جی، دسو پوری گل، توں کائی دس، نہیں کیا کی رولا ای؟ اج تو باہر جا کھلو۔ باہر جا، باہر جا۔ گستان نلکا لگا۔ مراؤ اوئے، مینوں مراؤ اوئے، کرسی تے نہ بہویں، اساں غریب آئے، امیر نہیں۔ اچھا۔ تے سردار اور تہاڈے کول آیا، بھائی سانوں بکری لبھا دیو، جتھے رکھی۔ بکری لبھا دینی تہانوں۔ جی، بکری بلا دیو سانوں، اساں تہاڈے کول آیا۔ کہیں توں شک کی نہیں، کہیں چوری؟ نہیں، ہاں، شک کوئی نہیں۔ ہاں۔ ہاں، تاں سانوں لبھی کائی نہیں تے تیرے کول لبھی۔ اچھا، بہو تاں سہی بڑے، بہو، امیری شریف، اتوں بہو بڑے، ایہہ نہ کر۔ ایہہ میں تہاڈے زیادہ آواں آئے، اس نوں بعد چ دسو۔ آون ونجن چاہیے تو ہر بندہ آندا ویندا ہے۔ اچھا۔ اساں کتھے کھان تے بکری لائی ہے۔ گل سن جیون خان۔ گھر دیاں گلاں ساریاں نہ دسو۔ مہمان آمدے ساڈے گھر، ہور کون آمدا؟ او مہمان۔ اسے پاروں میں تیرے نہیں لایا آمدا۔ مہماناں دی گل کیتی ہے میں، مہمان ساڈے کول آمدے، کئی آئے، کئی گئے۔ ایہہ اساں کیوں کہیں جو تو میں نہ۔ جے تے بکری کھڑی دے، او تے توں گھر آؤ۔ ہاں، آیا میں جو اگے کھڑی۔ گھر ودا ہی ہوئے تاں کسے دسدا ہی۔ تے او تے آخری مہمان کیہڑا ہے جیہڑے او دا کو پتہ کرو، بھاویں او دکھ گیو تے۔ ماں کا دے دکھ ہوتا موئی ٹاپ کہیں تے میں نہ کو نظر کا چلے گا۔ چیتا آ جاوی تے ٹھیک ہے، نہیں تے میرا ناں جگار بھائی، او آیا آخری مہمان۔ بس چپ، پتہ لگ گیا۔ ہاں، کیوں ہے؟ ساڈا چور ہے وی۔ اتنی محفل کیا تے نہیں پیا، میرا ناں چا کرو۔ او یار۔ بکری میری دے کول۔ اوئے، اس ہور گل کیتی، اس ہور گل کیتی۔ جیون خان سیاݨا بندہ، انہاں چغلاں دی سن، ہک تے ہن میر عالم۔ جی ہاں۔ لڑ دی جے قوم ہے، نفیس دی قوم ہے۔ انہاں دے نال بندہ کراڑی گل ہی نہیں کر سکدا۔ جی ہاں، جی۔ سیاݨا بندہ، پری زبان والا بندہ، ایہہ کی تماشا بنے؟ اچھا، ایہہ دسو، بکری کھڑی کتنے بجے؟ بکری the time table the کوئی پتہ ہی ہو، مینوں تاں پتہ نہیں لگدا۔ پتہ بکری میں گھر آیا 1 بجے کائی نہیں۔ 1 بجے؟ ہاں۔ تے مڑ نماشاں تائیں چپ کرو، شاید کتوں آ جاوے۔ ہاں، چھوڑ دے گئی۔ بنے چکیا کائی نہیں۔ السلام علیکم پورا پاکستان، میں بابا ہیلمٹ، اسی امر ٹی وی تے شوٹ کر رہے ہیں۔ ایہہ ساڈی ٹیم اور پورا گروپ اور بہت ہی نامور ساڈے پیارے فنکار، ایکٹر اور خوشیاں دیاں پنڈاں لے کے تہاڈے سامنے کھڑے نے۔ اور ساڈے پاکستان دا ضلع جھنگ سیال دا فخر، جس دا ناں ہے جناب جیون بلوچ۔ ہاں جناب۔ اور انشاءاللہ تعالیٰ ایہہ امر ٹی وی بہت اچھا ٹی وی ہے، جے اتے ساڈی ٹیم ہے جی۔ جناب بھائی راکٹ صاحب، جناب ہیلمٹ صاحب، چھوٹا نمبردار اور مہر محسن اور ایہہ پوری ٹیم اس چینل تے کم کریسی۔ لہٰذا گزارش ہے ساڈے تمام دوستاں نوں کہ ایہہ چینل نوں سبسکرائب کرو اور گھنٹی دے آئی بیل آئیکن نوں دبا دیو تاکہ ساڈی ہر آون والی ویڈیو تہاڈے تک فوراً توں فوراً پہنچے۔ بہت او میاں ریایو میرے، تے یار بندے نیں غریب۔ جی، جی۔ بکری نال دی گھلینے آ، مسکین جیہے بندے نیں۔ جی ہاں۔ اچھا، بکری دے کوئی کلر، رنگ شنگ کی جائے؟ رنگ میرے سردار، اوہنوں دی سیندی کاشا نہیں۔ ہاں۔ تے جوڑ کے میں ڈٹھی آئی، رنگ اوہدا، ایہہ میرے بروم دا، ایہہ ایہو رنگ آ جیویں تہاڈا۔ میرا رنگ یعنی کہ کالی ہے۔ کالی، کالی۔ اچھا، توں ہی سوچ کے دسیا ہے، بکری ہے تہاڈی کہ توں لئی ہے، تینوں رنگ دا ہی نہیں پتہ ہوندا۔ اساں دو بھرا، ساڈی بھائی والی ہے۔ ہاں۔ آ گئی سمجھ؟ ہاں۔ اگلا ٹائم ایہہ چوندے ہن، پچھلا ٹائم اساں چوندے آسے۔ ایہہ اگلے دن دی گل ہے جی، ایہہ تاں میں رہندا جی نہ ہویا، میں اگلے دن محسن بنا۔ جی۔ ترے ویری the سوانی ہکے دے ہی میرے کول بکری لا کے بڑے اجاڑا کریندے، کسے بنھ سٹی ہونی ہے، کسے اڑا سٹی ہونی ہے۔ او گھر شے جو رکھ لئی تو اوہدی حفاظت کیتی۔ آئے گویڑ کرو، تہاڈی بکری کدے کدے جاندی ہے۔ ہاں، انہاں بندے کئی اجاڑا کریندی ہے، انہاں بندیاں کولوں پتہ کرو۔ ہاں، انہاں تہاڈی بکری پھد لئی ہے۔ اتھے نیڑے تیڑے سردار کسے دا رقبہ نہیں رلدا۔ رقبہ سارا تہاں دا، اساں ہی تہاں دے رقبے چ کماونا۔ تے دنیا دے ڈھور ہی تہاں دے رقبے چ کمدے پئے۔ کمیاں دے ڈھور پلے ہی تہاں کولوں ہن۔ تساں جیویں پلے ہو، ایویں ڈھور ہی پلے۔ کائی سمجھ آمدی پئی ہے؟ ہاں جی۔ کائی سمجھ آمدی پئی ہے؟ کوئی سمجھ، میں اصل وچ نے بکری کھڑی گئی تے دوئے بھرا پاگل ہو گئے۔ جیون خان، میں تاں آکھدا جاؤ۔ اچھا۔ ایہہ رولا ہے تیرے کول مکن والا۔ جی ہاں۔ انہاں دے نال جا، بکری نال دی، جتھے جتھے انہاں نوں کوئی شک ہے۔ بندہ جیہڑا دیوے نا، مڑ تاں میں دسنا۔ میں پیا نا، مینوں شک کسے تے؟ او ٹھوٹھ توں بیٹھا، اٹھی اتا۔ ہاں؟ میرے دل موقع دے چور، چور ساڈے ایہی ہو۔ ایہی ہو۔ چور بکری ساڈی تے گھٹ بات ہے، ڈیڈھ بکری میں کھڑے سا۔ بکری میں دے۔ او کھلو تاں سہی نے بڑے۔ او کھلو تاں سہی۔ توں بکری دے تھے۔ اپنیاں بوٹیاں دے نہ وے۔ او کھلو تاں سہی یار، اک منٹ کھلو تاں سہی، اللہ دے بندے۔ مار کے میرے سر تے ساڈا پاڑو۔ باقی بکری نہیں میرا۔ اگے مار کے بکری چھن دے تھی۔ ساڈا چور ہی ہوئے۔ گل تاں سنو بھئی۔ بے وقوف۔ ایتھے مر، ایہہ ساڈا چور۔ اے میں ویکھی کھلوتا۔ او تینوں موت مارے، گل بہت۔ ایہہ بکری دے پیسے دے، بھائی بکری دے سی۔ او گل تاں سنو۔ ساڈی بکری ایہدے کول۔ یار، گل تاں سن یار۔ اوئے، اک واری آرام کر۔ کھلو، کھلو، جیونا خان، کھلو، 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 کھلو۔ آرام کرو۔ کھلو۔ آرام کرو۔ نہیں یار، توں مرے دے کھلو۔ ادھر آؤ۔ یار، اگے ساڈے کد بکریاں۔ چپ تاں کر، بکری۔ بہہ جا، بکری ٹھیک ہے، بہہ جا۔ کس واسطے بیٹھے؟ بکری ہن دے۔ کر لے جی اوہدے نال گل۔ انہاں دا پیو ہے بکری دے، پیو ہے۔ بھائی واہ۔ ایہہ تینوں بکری دی ہوئی۔ حرام کھا کھا کے رجا پیا توں۔ اچھا بات، چپ، چپ، پرے تے نہیں۔ چپ کر بھاؤ، پرے جے نہیں۔ اوئے، یا میں، بھاؤ کو نہ، میں تاں گل کرن دی۔ چپ کر بھاؤ۔ او میرے محسن، تینوں چور بنائے کھلے نا۔ بکری تیری، بکری نہ دی تیرے کول ہے؟ نہیں، میں اج دی گل دی گل کیتی ہے۔ ہاں۔ تے پھر مکردا؟ میرے کول ہے کا شے کائی نہیں۔ کس توں بیٹھا اٹھی؟ او صبر، اوئے، اک منٹ۔ اوئے، اک منٹ، بہو تاں سہی، مرو۔ ہن مکردا بیٹھا، بکری کائی نہیں۔ گل ہے کہ چور توں کوئی نہیں ہے۔ لیکن جیہڑی توں گل کیتی ہے نا، او پکے ہو گئے۔ کدے انہاں نوں گل کرن دو، انہاں تینوں تھاں مار کڈھنا ہے۔ جیون خان، ایہہ گل دی گل آ، ہور میں انہاں دا مجرم کوئی نہیں، چور شور میں انہاں دا کوئی۔ او میاں، اتھوں وسیب دا ہے، بندہ ایہو جیہا ہے نہیں۔ تہانوں کوئی پک یار، تیری گل دی سمجھ آندی نہیں مار جی۔ آ اڑدھوتی گل کریندا بیٹھا، اڑدھوتی۔ او ایہہ اڑدھوتی کریندا بیٹھا، ہک تہاڈی مکیندا پیا، دوجا اڑدھوتی کریندا پیا۔ اوکھے توں اوکھے مار جی، وپار لے لین۔ آ وپار توں تے لانے نے۔ ہن وپار لا لو، ہور دسو۔ اچھا، ایہہ دس، بکری تاں دسی کا ہے، بکری کھڑی گئی، دسی کا ہے؟ 1 وجے کدائیں آیا گھر۔ اچھا۔ اس آکھیا 1 وجے بکری کائی نہیں۔ ہن اساں وسیب سارا پھریا، بکری نہیں لدھی۔ لدھی وی کائی نہیں، میں جا کے مڑ تیرے کول آیا۔ مار چوکھا بمنا، توں تاں ساری دیہاڑی ہی ٹرے تاں اپنی گلی نہیں قرار کر سکدا۔ اوہدی تاں سن جو توں مشین چلائی بیٹھا جی۔ تہانوں کہیں آکھیا تہاڈی بکری کھڑی گئی کہ انہیں گھر کائی نہیں تے آکھیا؟ سانوں ڈٹھا ویہڑے میں کائی نہ کھلوتی، بھجدا وتیا، ڈھکدا وتیا، نہیں لدھی۔ دوئے دے ویہڑے چ اساں نہیں ویکھ سکدے۔ نہیں، نہیں، صحیح گل ہے، بہت صحیح۔ اساں ایاں کہہ دے ویہڑے میں وڑ ونجاں۔ اوئے، ہن بخشا، کوئی گل ہی تاں کرن دیسو، تے نال تے گل کرن دیسو۔ او مینوں کوئی گل کرن دے دیو، کنجرو، اک منٹ گل تاں مینوں کرن دیو۔ باہر جی اوکھے توں اوکھا وپار لے لین۔ ہاں۔ میں انہاں دا چور کوئی نہیں ہے، گل دی گل کیتی۔ او بڑے بندے پر اس بات گلاں کر بات، تساں ادھر شروع ہو گئے بکری، بکری، بکری۔ او سوانی کول پچھے بکری، اس متوں کدا اگے پچھے چرنا، پتہ چراوݨ تاں لائی بھائی۔ سوانی گھر آ جا۔ بکری میری ایہدے ڈھڈ چ اے، ایتھے بکری اے۔ اچھا، بھائی تاں جوڑے جیندی آئی۔ او بھائی تاں صحیح جوڑے جیندی آئی۔ میں کہنا پہلے سوئے دی ہوئی تسی دو جوڑے۔ اچھا، گل سن میری جیون خان۔ ہاں جی۔ بکری اوہی غریب بندے ایہہ دند بنا لیندے وپار۔ وپار۔ وپار توں اتے تاں لانا کوئی نہیں۔ کوئی نہ۔ اوکھے توں اوکھا۔ میری بکری دے جا۔ بکری میری تیرے کول ہے۔ او تیرے ڈھڈ وچ بکری۔ بکری کائے نہیں۔ میں کہنا بکری کڈھ۔ چاچا جی، بکری تہاڈی لبھ پئی ہے۔ بکری لبھ پئی ہے؟ ایہہ لبھ پئی بکری۔ ہاں بھائی، ہن دسو نا، میں تہاڈا چور ہاں؟ ہاں۔